عظیم عالم دین خطیب اہل سنت سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا قاری غلام یاسر چشتی صاحب تشریف لے آندے نے اپنے روحانی وجدانی بلکہ ایمانی خطاب دے نال ساڈے دلاں نوں منور و معطر فرما دے نے اور اج تے جنہاں دا خصوصی خطاب ہے عظیم عالم دین مقرر یہاں شعلہ جادو مایا خطیب پاکستان خطیب اہل سنت سرمایہ اہل سنت فخر اہل سنت استاذ العلماء شیخ و تفسیر حضرت علامہ مولانا مفتی محمد قاسم سعیدی صاحب آپ تشریف لے چکے نے آپ گراس منڈی آپ تشریف لے چکے نے چند لمحات تو بعد انشاءاللہ آپ اپنے روحانی وجدانی بلکہ ایمانی خطاب دے نال ساڈے دلاں نوں منور و معطر فرمان گے گج بج کے نعرے دا جواب دیو نعرہ تکبیر جڑا جاگ رہا ہے ہاتھ اٹھا کے بولے نعرہ رسالت آس پاس ویکھنا کہندا ہاتھ تھلے کہندی زبان باندھے نعرہ رسالت راضی جس تے اللہ ہوے بھاری اس دا پلہ ہوے ناصر سنی سنی رہندا ہے پاویں شہر وچ کلا ہوے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر حیدر نعرہ غوثیہ علماء حق اہل سنت حضرت علامہ مولانا قاری غلام یاسر چشتی صاحب تشریف لے آتے نے اپنے روحانی وجدانی بلکہ ایمانی خطاب دے نال ساڈے دلاں نوں منور و معطر فرماندے ہیں نحمده ونصلي ونسلم على رسوله الكريم عالم الأولين والآخرين شفيع المذنبين رحمة للعالمين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان اللہ سبحان اللہ يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبتنا ذوقنا شوقنا درود پاک دیاں بہوں برکتاں ہیں انہیں جو اے ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم دی درود دی برکت ہے سائیں فرمائے ٹھنڈا پانی اتنا جلدی بھاگ کو نہیں بجھا سکتا جتنا جلدی میرا درود والے گناہوں کو مٹا لیتے درود پڑھنے والے دے حضور خوش تھی نے اور قیامت علی حضور شفاعت کہے سے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا رحمت للعالمین رب شان ودھائی انہا پاکاں دی رب شان ودھائی انہا پاکاں دی جرے نام نبی تو وکے سر دھر دی بازی لا چھوڑی نہ تھے کافر آگاں اے جھکے جرے سینے عشق نبی دا ہوئے اللہ ہر مسلمان کو حضور دے شدے جرے سینے عشق حضور دا ہوئے نئی در در کھان دے دھکے ساگو اکرم پیر فرید رسے رب ہک دی ہر دم سکے
حق، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ اوصیاء، علماء حق اہل سنت۔ درمیم کریم تو پنر والے اج شاہ سلطان سجی دے پین اے جہاں پاک نبی سائیں رنگ لائے نوری دربار چمی دے پین آ دیکھ تو شان مزار دی دیہاراتی قرآن پہی دے پین اکرم صدقہ انہ پاکان دا گناہگار سیاہ بخشی دے پین۔ حمد و صلاة دے بعد نہایت ہی واجب الاحترام سامعین و حاضرین، تواڈی ساڈی بہت خوش نصیبی کہ آج اساں اللہ دے کامل ولی دے آستانے تے حاضر ہیں۔ سوہیں دی شادی ہے، سوہیں دا عرس پاک ہے۔ عظیم الشان محفل دا انعقاد کیتا گیا، مبارکباد پیش کرنا تمام انتظامیہ کو، بالخصوص علامہ مولانا استاد قاری محمد شہباز اسد صاحب، خطیب و امام جامعہ حضا، اور انتظامیہ دے وچوں محترم المقام حاجی ملک محمد حنیف صاحب، قبلہ حاجی محمد عارف صاحب، اور تمام انتظامیہ کو دلی مبارکباد پیش کرنا۔ اللہ تعالیٰ کو کیسی سعادت عطا فرمائیے تو سوہیں ولی دے عرس واسطے الحمدللہ تمام و انتظام کیتے ہیں۔ ولی دی محبت اور سینے ہیں، اللہ تعالیٰ محبت کو تا قیامت قائم و دائم فرماوے۔ حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمائے اللہ دی رضا دی خاطر بندہ بندے نال محبت کہے، قیامت دنی اللہ فرشتہ کو فرمے سی صدو انہا کو اجمعینہ کو اپنے عرش دا سایہ عطا فرماؤ۔ عام انسان نال محبت کرے اللہ ایڈا خوش تھی وے ایڈا انعام ملے تے کیڈا خوش نصیب ہو سی جے کو رب دے ولی نال محبت ہو۔ حدیث دا مفہوم ہے جنا اللہ کو کہیں بندے نال محبت تھی دیئے، ولی نال محبت تھی دیئے، اللہ تعالیٰ اپنی محبت دا اظہار فرمے دے۔ اللہ تعالیٰ جبریل امین کو حکم نے دے، جبریل فلاں بندے نال میں کو محبت تھی گئی ہے۔ اللہ کیا حکم ہے؟ فرمایا تو بھی ان دے نال محبت کر، تمام فرشتہ دے بچ اعلان کر دے یکے فرشتے ہی میرے ولی نال محبت کر۔ آپ کو جبریل امین علیہ السلام اعلان فرمینے، تمام فرشتے علماء فرمینے، حتیٰ کہ زمین اور زمین تے رہنے والے تمام جانور چرند پرند جو چیز اللہ نے پیدا کی تھی ہر ایک چیز اللہ دے ولی نال محبت کرے۔ تو ولی دی محبت دا فائدہ کیا تھی سی؟ نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمائے قیامت دلی گناہ گاران دی صف کھڑی ہو سی تھی، اللہ دا ولی جنت دو پاسے ویندہ پیا ہو سی۔ ایک بندہ آگا تھی سی اللہ دے ولی دے قدمہ اجباسی، تو سا میں کو جان دے ہو؟ آپ فرمیسن کون ہے تو؟ عرض کا جیسی میں ہاں دنیا دے ہوتے ایک دفعہ میں کو موقع مل رہا میں تو کو پائیں پلایا۔ آج میرے ہوتے اوکھا وقت میری مدد فرماؤ، اللہ دا ولی سفارش کا جیسی رب فرمے سے میرا ولی جیندے بایا تو آدھا ویسے ایسا جنت دے دار کھولے دے ویسے۔ اللہ دے ولی دی محبت سا کو جنت پہنچے سے۔ قرآن پاک دے وچ اللہ پاک نے انہاں دی صحبت و سنگت دا حکم دیتے۔ سورہ توبہ دی آیت پاک تلاوت کی تھی جنہیں اللہ حکم دیتے ایمان والے کو، یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو اللہ کو لو ڈرو، وکونوا مع الصادقین، تے سچاں دی سنگت اختیار کرو۔ یہ تو آپ سمجھتے ہو جن دی کہنا سنگت ہوں دی ہوں دا رانگ ہوں دے ہوتے چہدہ ہوں دے، جن دی صحبت جباس ہو ان دی صحبت دا اثر تھی سی، لوہار دے ونطول ون باسو اندہ کام میں بچی دا بھا دا اکھو چھٹا توڑے کپڑے دے آسن ان نقصان دے سی تے جن دی نسبت تھی ونے کہیں پھلان لے دنال اتحان لے دنال ان دی نسبت دے جہاں بہوے سی خوشبو گھننے نہ گھننے ان دے تا خوشبو پہنچا سی۔ تا ایمیں جنہ نیکہ دے نال تسا سنگت کہے سو اللہ سونا کرم فرمائیں دے انہیں ایک بندے دی برکت نال گناہگار دے گناہ بخش کے اللہ کو نیکو کہا ہے شامل فرما دے دے۔ انہاں دی سنگت صحبت اتنی برکت والی ہوں دیئے انسان تا انسان رہ گئے، قسم رب اولادی جس مٹی دے
نسبت اللہ دے ولی نہ تھی ونے جس کپڑے دی نسبت اللہ دے ولی نہ تھی ونے جے بندے دی نسبت اللہ دے ولی نہ تھی ونے اللہ ان کپڑے کو خالی نہیں رکھے دا ان مٹی کو خالی نہیں رکھے دا ان مٹی خوشبو والی بائیں میں دیئے با عزت بائیں میں دیئے جہاں کپڑا ولی دے سینے نہ لگے کیونکہ ولی دے سینے جہاں دل ہے وہ ہر کام کریں دے اللہ دی یاد سونے رب دا ذکر نبی سین دا درود ان دی اللہ برکت پہ دے سینے دی برکت ملتی ہے کپڑے کو وال او کپڑا ہوئے سخی بہو سلطان دا تے اما چاہ کے ونے سک دے بولو علاج دی گل دے نال بہو سلطان دا چولا سامنے کی دے ایہو جیاں اثر پائے سکھ کرسی چھوئندہ ہے اکھائیں جو نیل وہندہ ہے چولے کو چمدہ ہی کھرے محمد دا کلمہ ہی بہدہ کر سبحان اللہ صدقے مننا ولی دی صحبت جہاں کپڑا آگئے وہ سکھا کو کلمہ پڑھا چھوڑے جس ولی دی نگاہ حضور دے کلمہ پڑھا والد پڑھے ہو سی اللہ انہوں تے کتنا رنگ دیتا ہو سی مختصر حاضری استاد العلماء جنہ دا خصوصی بیان ہے مقبول عوام علماء علامہ قاسم سعیدی صاحب آپ تھوڑی دیر بعد انشاءاللہ تشریف گرنا سے نورانی وردانی کتابوں سی اللہ دے بلی دی سنگت دے ہوتے میں گفتگو پیا کرنا اللہ پاک دی ولیاں دی سنگت جہاں آمیں دے ہر چیزوں دا احترام کریں دیئے بشر حافی رحمت اللہ علیہ کو رنگ لگا جے تک آپ حیات ہے گئے جنہ رستے تو آپ گزر دیا نہ کوئی جانوان او رستے دے پیشاب نہ کہندہ جو این رستے دے تو اللہ دے ولی دا گزر تھی ہوئے حضرت سری سختی رحمت اللہ علیہ دا باقیان دے آپ سفر جن ایک مقام دے لٹھے نے ایک نوجوانے زمین دے ڈھٹا پہ نشے دی عالم چے مدہوشے بے ہوش دیاں پہ اکو اپنا پتہ کہنی میں کتھاں کس حالت چاہ آپ دی نگاہ پئی آپ نے انہی فکر کی تھی محبت دے طور دے چاہتوں نے پائی منگوئیوں نے اندھا منہ دھوتوں نے دل دے نال دعا کی تو نے میرا سونا مولا اے بھی تیرا بندہ ہے کرم نوازی فرماویا بندے سونے تیری بندگی نال لگ دین عبادت نال سونے لگ دین میرا اللہ کرم نوازی فرما انہیں کلو نشے دی عادت چھوڑوا لے ایک غلط کمتوں بچا کے انہیں کو سالے بنا گئے اللہ نے ولی دا قرب چاند لمحے واسطے ملیا ولی نے ادھا منہ دھوتا دعا کی تھی اللہ سونے نے ایو جیاں اثر دکھایا جناخی ڈھلیے نماز تہجد دا ٹائم ہویا ہے حضرت سری سکتی رحمت اللہ علیہ فرمینن میں اٹھا تہجد نیت دینال میں کہ بننا مسجد چ اللہ دی عبادت کرنا نماز تہجد پڑھا فرمینن جنہ مسجد پہنچا عجیب منظر جمی ایک بندہ ہے جہاں میرے گلوئی پہلے آکے نماز تہجد کھڑا پڑھ دے میری تمنا تھا یہ دیکھا تھا صحیح کون خوش نصیب ہے لوگ بستر دے آرام پہ کرنین پر صدقے ونہ جنہوں تے رب راضی تھی وے آخری پہاڑ بستر چھوڑ کے رب کو سجدہ پہ کرنے ہونے اللہ کریم انہ دی شان قرآن پاک دے 19 میں پارج ارشاد فرمائی فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا تہجد کرا پڑھ دے آپ فرمینے میں آکے دیکھا دسی ہے کون توجہ آپ فرمینے میں آکے دیکھا کون خوش نصیب جہاں نماز تہجد پیا پڑھ دے فرمینے بٹھن دہران تھی گیا جہاں کل نشے دی حالت بچ مست بے ہوش پیا اوہ بندہ اجہا کے نماز تہجد کرا پڑھ دے اللہ دا شکر ادا کی تمی دہران میں تھیا ہاتھ پہ غیب جو آواز سری سکتی سب اپنے مقبول بندے پیارے جو ہیں انہ دا ادامہ پیارا جو ہیں تائیں ساری خاطر انہ منہ دھوتے اساں تیری خاطر دا دل چھوڑی آئے
قرآن دے نال انہاں دی محبت سونے دے دین دے نال انہاں کو محبت غریبہ یتیمہ دی مدد کرنا انہاں دا شیوا ساری زندگی حضور دی غلامی کیتی نے تے اللہ کریم و شان عطا کیتی زندان کامی لوگاں واسطے باعث رحمتاں جے دنیا تو چلے گئے انہاں دی مزار لوگاں واسطے قبرستان والے واسطے باعث رحمت ماشاءاللہ دیکھو آقا دے غلاماں دے وقار بن گئے دیکھو آقا دے غلاماں دے وقار بن گئے جنہاں نے کیا کمایا دربار بن گئے جنہاں نے کیا کمایا دربار بن گئے دیکھو آقا غلاماں دے وقار راضی جنہاں جنہاں اتے رحمان ہو گیا کوئی مہر علی ذی شان ہو گیا راضی جنہاں جنہاں اتے رحمان ہو گیا کوئی مہر علی ذی شان ہو گیا کوئی پیران پیر سردار بن گئے کوئی پیران پیر سردار بن گئے دیکھو آقا دے غلاماں دے وقار بن گئے جنہاں نے کیا کمایا دربار بن گئے دیکھو آقا دے غلاماں دے وقار بن گئے اللہ حاضر کو